بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ناظرین، اس ویڈیو میں آپ کو پنجابی نعت رسول مقبول صلی اللہ علیہ وآلہ وسلم آپ کی سماعتوں کی نظر کر رہا ہوں، تو آپ سے گزارش ہے کہ آپ ویڈیو کو لائک کریں، شیئر کریں اور چینل کو سبسکرائب بھی کر دیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ شہنشاہ وی منگ دے نے آ خیراتاں حضور تو، شہنشاہ وی منگ دے نے آ خیراتاں حضور تو، وار دیواں اپنیاں میں کروڑ ذاتاں حضور تو، روپ منگ دے پھل تے کلیاں چن ستارے ترس دے، اپنی اپنی تاثیر منگ دے دن تے راتاں حضور تو، در تے آ کے بیٹھ دے نے فقیر بن کے ملائکہ، در تے آ کے بیٹھ دے نے فقیر بن کے ملائکہ، رب نچھاور کیتیاں سب رحمتاں حضور تو، اپنی گل رب بولدا سی بازُبانِ مصطفیٰ، اپنی گل رب بولدا سی بازُبانِ مصطفیٰ، رکھیاں نہیں سن رب نے کوئی لکا کے باتاں حضور تو، سارے نبیاں حیدر اپنی امتاں بخشاؤن لئی، سارے نبیاں حیدر اپنی امتاں بخشاؤن لئی، رب نو وی سن جا دوائیاں ضمانتاں حضور تو، شہنشاہ وی منگ دے نے آ خیراتاں حضور تو۔